الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأولياء أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين صدق الله ومولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. کپڑا دے کپڑا دے کور کر دو یا اتار دو. محمد سید الکونین والثقلین والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتحم جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم سيد سرور محمد نور جان مہترو بہتر شفیع مجرمان مہترینو بہترین انبیاء جز محمد نیست در ارض و سما شاہباز لامکانی جان او رحمت للعالمین در شان او مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضی قرۃ العین غلام مرتضی خواجہ نور محمد باصفا. قابل عزت و احترام حاضرین و سامعین ارباب المدانش، اج دی روح پرور محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تساں اس دا اہتمام کیتا، انعقاد کیتا. ساڈے برادر محترم حضرت علامہ عطا الرحمن صاحب ثاقب زیدہ اخلاصہ و علمہ و عملہ، انہوں نے بڑی محبت دے نال بلایا. تساں سارے اس محفل وچ شامل ہو کے اس نو سجان وچ حصہ پایا. اللہ پاک سب دی کاوش کوشش نے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے صدقے اپنی بارگاہ وچ قبول فرمائے. میں اپنے ٹاپک پہ بات کرنی ہے لیکن اس تو پہلے ایک پیغام دینا ہے، اور پیغام
تو پہلے ایک حدیث سن لو. بخاری شریف دی حدیث 5101 نمبر حدیث ہے. جڑا جدید شاملہ مکتبہ دے اندر سلسلہ چل رہا ہے، نویں ترتیب ہے جڑی اون دے مطابق امام بخاری رحمت اللہ علیہ نے ذکر کی تھی حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دی ولادت با سعادت. اس حوالے نال تذکرہ کردیاں قال عروہ تو کہہ کے اگے گل شروع کر دیتی تے انہاں کیا سویبہ تو مولات لابی لہب وکان ابو لہب آتقها فارضعت النبی صلی اللہ علیہ وسلم. انہاں کیا کہ ابو لہب دی لونڈی سی سویبہ. حدیث تو پہلے بھی سنی ہوئے گی، علامہ صاحب بھی سنا دے رہندے نے، اور مینوں لگدا ہے کہ اس تو قبل میرے کئی پروگرامز ہو چکے نے تھے، میں تھانوں یقیناً سنائی ہوئے گی. پر اج میں ایک ہور گل بھی اسی حدیث دی روشنی چ کہنا چاہواں گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت با سعادت ہوئی. اس کائنات دے اندر حضور دی جدو جلوہ گری ہوئی، اے کائنات تاریخ اٹھا کے ویکھ لو، وہ کائنات تاریک سی، ہر طرف اندھیرا چھایا ہویا سی. وہ کیڑا ہنیرا سی وہ بھی دسنے گل کرنے کہ کیڑا ہنیرا سی. بتی ٹر جائے تے ہنیرا ہو جاندا، اس ہنیرے دا کوئی رولا نہیں. اور سورج غروب ہو جائے ہنیرا ہو جائے کوئی ٹینشن نہیں، اس ہنیرے دا کوئی رولا تے کوئی پریشانی نہیں. ایک بندے دیاں اکھاں چلیاں گئیاں تے او پیا آکھے کی ہویا جے اکھیں گئیاں تے دل تے نہیں ہنیرا. اوندا دل ایمان نال روشن سی، اور دل جیڑا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت نال مہک رہا سی. تے انہیں کیا کوئی گل نہیں جی اکھاں چلیاں گئیاں پر دل تے روشن ہے نا. ان دا مطلب ہے کہ انہوں اس گل دا پتہ سی کہ اصل ہنیرا کی ہے تے اصل روشنی کی ہے. تے کائنات دے اندر تاریکی چھائی ہوئی سی، کائنات دے اندر ہنیرا مکمل چھا چکیا سی. پھر کائنات نو روشن کرنے واسطے اللہ نے اپنا محبوب بھیج دیتا. حضور دی جلوہ گری ہوئی، کائنات بکائے نور بن گئی. انہاں چیزاں دا بیان ہوئے گا انشاءاللہ العزیز، لیکن اس موقع دی گل ایک لگیا تانوں سنان بخاری شریف دے حوالے نال. سویبہ تو مولات لابی لہب وکان ابو لہب آتقها فارضعت النبی صلی اللہ علیہ وسلم. امام بخاری لکھ دینے کہ ابو لہب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چاچا سی، اور برادری جو چاچا لگدا سی سکا نہیں سی. چاچیوں بابیوں اسی طرح والدین جدوں اگے دادے دی اولاد، دو دادیاں دی دو بھرا ہون اگوں انہاں دی اولاد، او پھر چاچے بابے برادری چوں لگدے. لیکن ان دا کردار کی سی؟ انہیں ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مخالفت کی تھی. 40 سال تک تے وہ سارے فخر کرتے سن نا کہ اے بچہ ساڈا ہے جی، ساڈی برادری ہے جی، بلے بلے کمال ہے، صادق بھی ہے، امین بھی ہے، کیا کہنے ہو گیا. بڑیاں بڑیاں انہوں نے گلاں کرنیاں اور آپ دی طرف نسبتاں کر کے فخر کرنا. لیکن جدوں آپ نے نبوت دا اعلان فرمایا بس رولے پی گئے، کھپ پی گئی. ایک ہی گل بنی، اے اوہی گل بنی. توجہ ہے، مولوی مسجد وچ ہوے نماز پڑھاوے، ختم بھی پڑھاوے، سر لا کے نعت بھی پڑھے، قاری صاحب ساڈے نے جی. ہاں ایک قاری صاحب ساڈے نے بڑے چنگے نے، قاری صاحب کو لوڑ ہوے دسیا جی، قاری صاحب اسی حاضر ہاں، کوئی کسے شے دی ضرورت کر دے، تسی کسے نال گل نہیں کرنی، بس صرف سانو اشارہ کرنا ہے. قاری صاحب تانوں اسی پریشان نہیں ہون دیاں گے. یہ قاری صاحب ساڈے نے. جدوں اوہی قاری صاحب نبی پاک دا نام لے کے تے نعرہ مار دین جی دین تخت اتے آوے گا، اوہ یہ کی بن گیا؟ یہ تے ہاتھ پہ گیا ساڈی جناب گریبان نو، چودھر گئی ساڈی. اوہی قاری صاحب جناب جی برے بھی لگن لگ پین گے. اوناں ہی قاری صاحب دے خلاف پریشان تو نہیں جی ہوئے؟ اوہی قاری صاحب جناب تانوں چبھن لگ پین گے. نہیں نہیں یار قاری بندہ نہیں ٹھیک ہے. کیوں جی کی مسئلہ؟ قرآن تو صحیح پڑھدا ہے، نمازاں بھی صحیح پڑھاوندا ہے، جھوٹ بھی نہیں بولدا، تے
پر اونج نہیں یار، کم اونج نہیں ٹھیک۔ اونج کی ہے؟ اونج یہ چودھر نو ہاتھ پیا، اقتدار نو ہاتھ پیا، ایک قاری صاحب بندہ ٹھیک ہے نہیں ہے گا، اس تو پہلے بالکل ٹھیک سی۔ یہ پاجی گل اج دی نہیں، کوئی نویں نہیں، تاریخ اٹھا کے ویکھ لو، کم انج ہی چلدا ہوندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان جدوں نہیں سی فرمایا تو سارے ہی آندے سن اے جی بہت اچھے نے ماشاءاللہ، یہ صادق بھی نے، ساری زندگی کدی جھوٹ اساں سنیا ہی نہیں کیونکہ انہاں بولیا ہی نہیں، امین بھی نے، امانتہ رکھنے ہاں، خیانت دا تے تصور ہی نہیں، دوست دشمن سارے ہر جناب امانتہ رکھتے سن، بلکہ اعلان نبوت تو بعد بھی رکھ جاندے، انہوں نے پتا سی یہ رولا اپنی جگہ تے، رولا اپنی جگہ تے، پر یہ کدی خیانت نہیں کرتے امانت دے وچ، مندے سن سارا کچھ ہے سی۔ پر جدو سرکار نے نبوت دا اعلان فرمایا اس ویلے رولے پی گئے، اور سب تو جڑے وڈے وڈے مخالف سن انہاں دے وچوں ابو لہب بہت بڑا مخالف سی۔ اس تو وڈی مخالفت کی ہو سکتی ہے؟ یہ اوکاز دی منڈی سی، سرکار نے خیال فرمایا کہ میں ایتھے لوگ جمع ہوندے نے، میں جا کے اپنا پیغام سناواں، اللہ پاک دا حکم انہاں لوگاں نو سناواں۔ سرکار تشریف لے گئے اور آپ نے جا کے جس وقت پیغام سنایا، بیان فرمایا، دنیا اکٹھیاں ہو کے لوگاں نے سنیا بیان، اور آپ دے دلائل اور آپ دے حسن صورت تو اور آپ دا حسن صوت، انداز گفتگو، انداز دل ربائی متاثر بھی ہوئے لوگ۔ سرکار نو محسوس بھی ہویا کہ لوگ اسلام دی طرف مائل ہونا شروع ہو گئے نے، حق دا پیغام سنن لگ پے نے۔ پچھوں ہی اٹھیا اٹھ کے کھلو گے، اے گل سنو، مائیں دا چاچا واں، بالکل ان دی گل کوئی نہیں سننی، اور اے گل سانو پتہ ہے اصل گل وچ کی ہے، رولا کی ہے، او سارا نہ کم ردو بدو کرتا۔ سرکار نو تکلیف تے بڑی ہوئی نا، دسو ہوندی ہے کہ نہیں ہوندی؟ تے مخالفت کی تھی ساری زندگی، ستایا، تنگ کیتا، حتیٰ کہ مخالفت کردہ کردہ ابو لہب مر گیا۔ امام بخاری لکھ دینے جدو سرکار دی ولادت با سعادت ہوئی نا، ابو لہب دی لونڈی اس وقت حضرت سیدہ طیبہ طاہرہ آمنہ پاک رضی اللہ عنہا دی خدمت دے وچ موجود سی۔ انہیں ابو لہب نے بھیجا سی لونڈی جا ساڈی بھابی ہوراں دے کول جا کے خدمت کرنی ہے، کسی چیز دی ضرورت ہوے دسنی۔ انہوں کی پتہ سی انہاں چیزاں دا، ساڈے بھرا دنیا تو چلے گئے نے، پردہ کر گئے نے، تے ہن ہو سکدا اللہ نشانی عطا کر دے سانو۔ اوہ گل ہی ہوئی جدوں سرکار دی ولادت با سعادت ہوئی تے اس وقت سویبہ لونڈی دوڑی ہوئی گئی جا کے کیا کہ مالک تینوں مبارک ہوئے، بیٹا آیا ہے، تے انہیں بیٹھیا بیٹھا انگلی نال اشارہ کیتا اینج، جن دا مطلب سی جا تو آزاد ہے۔ اچھا جی، امام بخاری اتوں تک گل لکھی۔ اگے کہندے نے کہ سرکار دی خوشی دے وچ انہیں لونڈی آزاد کیتی، اور اس لونڈی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نو لوریاں بھی دتیاں، انہوں حضور نو اس طرح کھلانا نصیب ہویا اور سرکار نو دودھ پلانا بھی نصیب ہویا۔ فارضعت النبی، امام بخاری لکھتے ہیں۔ اچھا ہوگی گل۔ امام بخاری اگے لکھا فلما مات ابو لہب، جدو ابو لہب مر گیا، فلما مات ابو لہب مر گیا، اور یہو بعض اہلہ بشر حیبۃ، بعض اہلہ، بعض اہل خانہ کو خواب میں نظر آیا بڑی بری حالت، پیڑے حال تے بونکے دوڑے تے مندے حال۔ میں ویکھن لگ پیا بھی بعض اہل خانہ کون نے، نال ہی بخاری شریف دے حاشیے تے جڑا نسخہ میرے کول جنہ تو اسی دورہ حدیث شریف کیتا سی، لکھیا سی ہو کہ یا انہ العباس، بیان کیا جاتا ہے کہ وہ حضرت عباس تھے۔ حضرت عباس رضی اللہ عنہ بھرا نو خواب چ ملیا، انہاں پوچھیا کہ بھائی سنا کی حال ہی، اے گل جیڑی ہن میں کرن لگا۔ انہاں پوچھیا سنا بھراوا کی حال ہی، پتا جو سی خواب سی، خواب دا منظر ہے، تو دنیا تو چلا گیا ہے، سنا کی حال ہی۔ انہیں کہا لم القا بعدکم خیرا، جدوں دا تواڈے کولوں جدا ہویا واں مینوں سکھ دا سا نصیب نہیں ہویا۔ جدوں دا تواڈے کولوں الگ ہویا واں، او دنیا چھوڑی ہے، دوسری دنیا وچ آیا واں، کوئی بھلائی، کوئی بہتری، کوئی سکون، کوئی چین، کوئی سکھ نصیب نہیں ہویا۔ میں جدوں پڑھدا ایتھے پہنچیا، میں کہا جی بالکل ٹھیک ہے، نبی دے گستاخ نو کدی سکھ نصیب ہو سکدا؟ سوال ہی نہیں پیدا ہوندا۔ اونوں اس دنیا تے بھی سکھ نصیب نہیں ہونا، اونوں قبر دے وچ بھی سکھ نصیب نہیں ہونا، تے اونوں حشر دے وچ بھی سکھ نصیب
نہیں ہونا سکھ کندے واسطے وے سکھ حضور دے غلاماں واسطے نے تکلیفاں دے وچ بھی پیدل چل دی ہوئے لبیک یا رسول اللہ دے نعرے مارن والے او دنیا تے بھی پرسکون نے بھاویں انہاں تے شیلنگ ہو رہی ہے تے جڑے دنیا تو اگے چلے گئے نے جاندے انہاں دے استقبال ہو رہے نے اوتھے بھی پرسکون نے تے اگے بھی رہن گے او پرسکون کیونکہ سکون ہے ہی نبی پاک دے وفاداراں واسطے وے اے گل جانور نو سمجھ آ گئی تے جانور نو سمجھ نہ آئی حضرت ابراہیم علیہ السلام آپ نو جدوں اگ دے وچ سٹن دیاں تیاریاں کیتیاں گئیاں اور نمرود نے پوری تیاری کر لئی مفسرین لکھدے نے کہ اگ جدو جلائی نہ انہیں بیلیاں سجنا نو انہیں آکھیا سارے آؤ تے لکڑاں لے کے آؤ سارے لکڑاں لے کے آ گئے لیا کہ انہاں جناب اگ جلائی اور ان دی شولیاں دی جڑی تپش سی ان دی ہیٹ دا عالم سی کہ 3 میل اتوں پرندہ گزردا سی تے روسٹ ہو کے وچ جا پیندا سی اتنی ان دی ہیٹ سی اگ دی تے مسئلہ پیدا ہو گیا کہ انہاں نو ہن سٹنا کیویں میں اگ دے وچ نیڑے کون جائے گا سٹے گا کون چنانچہ ایک منجنیق تیار کیتی گئی وہ بھی ابلیس نے مشورہ دیتا بھی اے انج کر کے کم بناؤ جیڑا دوزخیاں نو دوزخی سٹیا جائے گا بجری یا منجنیق اور میں وہ ویکھی ہے اپنے مستری سدو تے میں انجینئر ابلیس آرکیٹیکٹ اینڈ انجینئر ابلیس انہیں کیا سدو اپنے مستری تے میں انہاں نو رہنمائی کرنا تے منجنیق بناؤ نمرود نے جناب منگوا لیا مستری منجنیق بن گئی حضرت ابراہیم علیہ السلام نو اندر سٹن دیاں وچ بٹھا کے تیاریاں ادھر تیاریاں ہو رہی ہیں تے ادھر بلبل پجے بلبل دوڑے تے پانی دا قطرہ جڑا سی چنج چ لیاوے تے لیا کے انج کر کے اتوں سٹے تے موڑ پج وگے پھر جاوے پھر پانی دا قطرہ لیاوے تے دوجے پاسے جناب کرلا سی جڑا او آوے تے آ کے پھوکا مارے بھی یہ ہور پخے اللہ پاک نو منظور یہ سی 2 کردار دنیا نو وکھاونے ایک بلبل دا کردار تے ایک کرلے دا کردار اگ لگی ہے بلبل نو کسے پوچھیا تینو پسوڑی کی پئی یہ کی ٹینشن ہے پجی ہے اینو جانی پجی انہیں آکھا میں پانی لے کے سٹنی ہے انہیں آکھا اللہ دسو بڑی 1122 والی فائر برگیڈ او تو کنا کو بجھا لیں گی اس اگ نو تیرے پانی سٹیا اگ بجھن لگی ہے تے پجی کیوں پھرنی ہے انہیں آکھا اگ لگی ہے نا اگ لگی ہوئے تے عاشق نو چین ہوندا نہیں ہوندا عاشق نو چین وہ بیٹھا بھی بے چین ہوئے گا سوچی جائے گا ترکیباں لائے گا وہ ہور کچھ نہیں تے دعاواں ہی کیتی جائے گا اگ لگی ہوئے تے عاشق نو چین نہیں ہوندا وہ چین والے کوئی اور نے تے ایک تا چین بے چینی دا رولا ہے نا تے دوجا اٹھ کے جڑا پھوکا ہی مارنیاں شروع کر دے وے آیا تے میڈیا تے بیٹھا تے مار دیتی آیا تے بیٹھا تے ادھر پھوک مار دیتی ادھر مار دیتی کو سمجھ آ رہی ہے کہ متن کافی ہے کہ شرح بھی شروع کر دی ہے یا نبی یا نبی زندہ باد زندہ باد آستانہ علیہ مدینہ شریف زندہ باد او تو کی کر کی لیں گی انہیں آخیا جی بھاجی لگی ہیں ہوں جن جوگی ہوگی ہیں میں لگی انہیں تیرے بجایا بجھنی نہیں ہوں انہیں کہا پتہ مینوں بھی آیا وے میرے بجایا اے بجھن نہیں لگی تے پھر کیوں بھجی پھرنی ہے پھر بہ جا آرام نال انہیں آخیا عاشق نو چین نہیں ہے گا عاشق نو چین نہیں ہو سکتا اس واسطے میں بھجی نسی پھرنی ہاں بھی کسی طریقے نال بوجھ جاوے اے جے نہ بوجھی انہیں آخیا کوئی گل نہیں میں اپنا کام تا کرنی ہے نا بکرے دا کام ہوندا ہے قربانی دینا جانجر جونا ہوندے سمے نہیں ہوندا تے انہیں آخیا میں لگی ہاں اپنا کام کرنی ہاں پئی
کوئی گل نہیں، میں اس آس تے لگی ہوئی ہاں حشر دے دن جدو نبی دے وفاداراں نو حکم ہوے گا ایک پاسے ہو جاؤ تے کتے نہ کتے میرا بھی نام آ ہی جائے گا، پر میں کرلے والے گروپ وچ نہیں آنا چاہندی، میں نبی دے وفاداراں دے گروپ وچ آنا چاہندی۔ یہ گل بلبل نو سمجھ آ گئی، پر کرلا گروپ نو سمجھ نہیں آ سکتی، کرلا گروپ نو یہ گل سمجھ نہیں آ سکتی۔ دعا کرو اللہ کرے بلبل والے گروپ پہ ہی رہیے، ایسے بلبل والا گروپ پہ ہی رہا۔ انہیں کہ لم الق بعدکم خیرا، جب سے تم سے جدا ہوا ہوں سکھ، اب میں کیا جیڑی مرضی سیٹ مل جائے نبی دے گستاخ نو سکون نہیں مل سکتا، پراڈو چ بیٹھا ہوئے، اے سی لگے ہون، جہازاں چ سفر کرے، پر جیڑا دماغ دے اندر ایک گل وڑی ہے بھی میرے ہتھوں حرکتاں کیجیاں ہو رہی نے، وہ تاں مدینہ پاک بھی چلا جاوے تے انہوں چین نصیب نہیں ہو سکتا۔ نبی دا وفادار 11,000 میل دور بھی بیٹھا ہوئے، اللہ دی عزت دی قسم ہو سکھ دے وچ انج اکھ بند کرے تے انہوں معلوم ہوندا ہے میں گنبد خضرا مبارک جالیاں دے اگے کھڑا ہویا ہاں۔ ہونے دے اتے ایک حدیث سن لو، ہور جہاز سے لات دیتی تے بھج کے جا کے پھیرا مار ہے۔ بابا جی پڑھتے ہوندے سن بڑے کم نصیب وہ جو قرار تک نہ پہنچے، درے یار تک تو پہنچے، دلے یار تک نہ پہنچے۔ 11,000 میل بھی دور بیٹھا ہوئے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جدو سرکار نے بھیجیا نا قاضی القضات ایز اے چیف جسٹس یمن دی طرف بھیجیا، سرکار خود الوداع کرنے واسطے تشریف لائے۔ اچھا سرکار دی عادت مبارکہ ہوندی سی کسی غلام نے کتے جانا ہے نا کسی اچھے مشن تے سرکار نے نال باہر تشریف لے آنا، نکا نکا نال ٹر دیاں جانا، نال گلاں کر دیاں جانا اور باتاں سمجھان دیاں جانا۔ ایک نوجوان ہے، یا رسول اللہ میں عمرے تے چلیا، میں نے اجازت ہے؟ سرکار فرمایا ٹھیک ہے، تو عمرے والے نو الوداع کرنا حضور آپ ٹر پے۔ میں پڑھ کے حساب لایا، میں کیا حضور اتنے بھی فرما سکتے ہیں ٹھیک ہے جاؤ، تے الوداع کرنے واسطے تے نال فرمایا الوداع بھی کیتا تے نال فرمایا ساڈے واسطے دعا بھی کری۔ میں آگیا سانو بڑی بڑی رہنمائی مل گئی، جے استاد دے کول کوئی شاگرد آ جاوے تے آکھے جی میں عمرے تے چلیاں تے پھر استاد سنت رسول سمجھ کے آکھے کہ بھائی اوتھے چلے ہو ساڈے واسطے پترا دعا بھی کرے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جدو سرکار نے بھیجا نا یمن تے ہن چونکہ نہ فیصلے کرنے سن تے فرمایا بما تقضی یا معاذ، معاذ فیصلے کیویں کرے گا، کس چیز دی روشنی وچ فیصلے کرے گا؟ عرض کی تھی بے کتاب اللہ یا رسول اللہ، حضور قرآن میرے سامنے میں اندے وچوں فیصلے کراں گا۔ تے آپ نال آہستہ آہستہ ٹرے نے، صحابہ کرام بھی نال نے، انہاں دا سامان بھی پھڑایا بھی چلو او بیگ شیگ جیڑا اس دور دا ہوندا سی چھوٹا موٹا کوئی او چکو بھائی معاذ نو الوداع کر آئیے، سواری تے دور تک چھڈن واسطے جا۔ بما تقضی یا معاذ، معاذ تو فیصلے کرنے نے کیویں کرے گا؟ بے کتاب اللہ یا رسول اللہ، حضور میں کتاب اللہ پڑھ کے فیصلے کراں گا۔ سرکار نے فرمایا فَإِن لَمْ تَجِدْ، جے مسئلہ تینوں کتاب اللہ وچوں نہ لبیا، اور انداز بیان دیکھ لو، یہ نہیں فرمایا جی وہ مسئلہ کتاب اللہ وچ نہ ہویا، یہ نہیں فرمایا۔ ادھر تے اللہ پاک فرما رہا ولا رتب ولا یابس الا فی کتاب مبین، ہر شے دا علم موجود ہے۔ حضرت علی مرتضی شیر خدا فرماندے نے جمیع العلم فی القرآن لیکن تقاصر و فهم الرجال، قرآن وچ ہر شے دا علم موجود ہے، اگو اپروچ دی گل ہے، ہر بندے دی اپروچ نہیں کہ مسئلہ وچوں کڈ لوے۔ فرمایا فَإِن لَمْ تَجِدْ، جے تینوں مسئلے دا حل اتھوں نہ لبیا پھر کی کرے گا؟ انہوں نے کہا بے سنت رسول اللہ، یا رسول اللہ آپ دے فیصلے حدیثاں ساڈے کول موجود نے، میں انہاں دی روشنی فیصلے کراں گا۔ فرمایا فَإِن لَمْ تَجِدْ، جے تینوں سنت رسول وچوں بھی کوئی مسئلہ ہی نواں ہویا تے ٹھیک ہے کہ تینوں دے وچوں نہ ملیا تے عرض کیتی اجتہد برأیی، پھر میں قرآن سنت دے جڑے اصول ضابطے قاعدے اگے رکھاں گا، رکھ کے انہاں دی روشنی پھر میں اپنا اجتہاد کراں گا، اجتہاد نال مسئلے دا حل کڈاں گا۔ صدقے جائیے میرے آقا نے آنے والے مجتہدین واسطے راواں صاف کر دیتیاں، راستے واضح کر دیتے۔ اجتہاد میں اجتہاد کراں گا، اور کریم آقا نے نہیں فرمایا ہو ایک ہی گل مسئلہ قرآن وچ بھی ہوندا ہے حدیث وچ بھی ہوندا ہے، تو اجتہاد کیوں کرے گا؟
نہیں، بلکہ فرمایا الحمدللہ الذی وفق رسول اللہ، تمام تعریفاں اللہ دے واسطے نے جن نے اپنے رسول دے نمائندے نو توفیق دیتی. کیڑی شے دی؟ جندے تے اللہ بھی راضی، جندے تے اللہ دا رسول بھی راضی. ہن جڑی میں اگلی گل کرنی ہے ذرا سن لیا جی. آپ تھوڑا جا اگے گئے نا تے فرمایا دوستو تسی ذرا ٹھہر جاؤ تے اسی میں ہن معاذ نال کوئی گل کر لواں، خاص گل کرنی، راز دی بات کرنی. صحابہ تھوڑے جا اشارہ ہی پا کے ذرا کو پیچھے ہوئے. سرکار نے فرمایا یا معاذو. حضرت معاذ سامنے کھڑے ہو گئے، انہوں شک پہن لگ پیا بھی انہوں پتہ نہیں گل کی. عسا اللہ تلقانی بعد عامی ھذا، اے معاذ اس سال تو بعد جدو پلٹ کے آویں گا نا پھر تیری میری ملاقات نہیں ہونی. وَلَعَلَّكَ أَن تَمُرَّ بِمَسْجِدِي وَقَبَرِي، فرمایا جدو گزرے گا تو یہ میری مسجد نبوی ہوے گی، نال میرا مزار ہوے گا. فَبَقَى مُعَاذٌ جَشَعًا لِفِرَاقِ النَّبِيِّ صلی اللہ علیہ وسلم. او جدو ہجر دی بات آئی نا تے حضرت معاذ ٹھائیں ٹھائیں رون لگ پے. سامنے کھڑے ہر شے یعنی بے اختیار ہو گیا، بالکل کنٹرولوں عرشہ، دل بھی کنٹرولوں باہر، اکھاں بھی کنٹرول تو باہر، ٹپ ٹپ آنسو برسن لگ پے. ایک عاشق کہندا میں دساں، انہاں کہا میں دساں اس لیے حالات کی سن تے حضرت معاذ کہندے کی پے سن. سامنے کھڑے نے حال دی زبان نال کہہ رہے نے اج میلا ساڈے سجنا دا بلکہ اللہ جانے کیڑا رنگ ہو سی. الف اج میلا ساڈے سجنا دا، اج میلا ساڈے سجنا دا بلکہ اللہ جانے کیڑا رنگ ہو سی. کوئی گل دسو جڑی یاد رکھو، آقا گل دسو جڑی یاد رکھا. کوئی گل دسو جڑی یاد رکھا. کوئی گل دسو جڑی یاد رکھا. جدوں تساں باجوں دل تنگ ہو سی. اج میلا ساڈے سجنا دا بلکہ اللہ جانے کیڑا رنگ ہو سی. کوئی گل دسو جڑی یاد رکھا. جدوں تساں باجوں دل تنگ ہو سی. کدوں تساں جے ہا سونا آن مل سی. تدوں بھلا بھلے بڑا سنگ ہو سی. میل فیر محمدوں قسمتاں دے کتے شمع تے کتے پتنگ ہو سی. آقا گل دسو. فرمایا اے معاذ ذرا سنبھل جا تے ساڈی گل پلے بن لے. فرمایا تو جا رہا ہے ساڈی جدائی دے اندر بے اختیار ہو گیا ہے. اکھاں تیریاں آنسو برسا رہیاں نے جند تو معلوم ہو رہا ہے جدائی تینوں برداشت نہیں ہو رہی. لیکن ساڈی گل سن لے تیرا مسئلہ حل ہو جائے گا. یا رسول اللہ حکم ہوئے. آپ نے ارشاد فرمایا ان اول اللہ سے بھی اے گل پلے بنن والی جے. ان اول اللہ سے بھی المتقون. میرے تے تواڈے کریم آقا ارشاد فرمایا میرے نیڑے او لوگ نے جڑے میرے مشن تے چل دے نے، جڑے متقی تے پرہیزگار نے، اور جن دے دل وچ میرا پیار ہے، ایمان نصیب ہے، میری محبت ہے، متقی تے پرہیزگار ہووے. فرمایا من کانو وحیثو کانو. او فرمایا جڑا بھی ہووے جتھے بھی ہووے او سمجھ لوے او میرے نیڑے ہی بیٹھا ہویا. فرمایا جیڑا بھی من کانو
برادریاں دا فرق بھی مٹا دیتا. چودھریاں دا بال ہوئے آکھے میں رسول اللہ دے بہتا نیڑے ہاں تے غریب دا بال پیشاں. فرمایا نا نا پاویں چودھریاں دا ہوئے پاویں غریباں دا بال ہوئے پاویں ماڑیاں دا ہوئے پاویں تگڑیاں دا ہوئے بلکہ ماڑیاں نوں تے حضور بہتا سینے نال لاں دے سن. سرکار باہر تشریف لے آئے کاشانہ اقدس تے حضور بڑے خوش. صحابہ پوچھے حضور خیر ہے آج طبیعت مبارکہ دے اندر فرحت و انبساط اور خوشی بڑی واضح ہو رہی ہے. فرمایا جبریل آئے سن. پیغام یا رسول اللہ کیڑا پیغام؟ فرمایا پیغام دے کے گئے. جبریل آئے سن پیغام دے گئے. حضور کیڑا پیغام؟ فرمایا جبریل امین نے آ کے آکھیا ہے کہ اللہ پاک نے فرمایا ہے میرے نبی نو جا کے دس دیو تہاڈی امت دے جڑے غریب نے امیراں نالوں 500 سال پہلوں جنت چلے جان گے. میں آکھیا واہ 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 بھائی جنہ دے بارے فیصلہ ہو جائے گا غریب بھی جنتی امیر بھی جنتی ہے سارے. پھر اگوں انہاں چ ونڈ کیویں ہوے گی؟ گیٹ چوں انٹری تے ہونی ہے نا, گیٹ چوں تے انٹری ہونی ہے. تے ایتھے تا غریب ہاسپٹل امیر ہاسپٹل گیا, غریب پیچھا ویندا پھردا, امیر گیا انہیں جناب روپیے لائے تے اگاں نکل گیا کسی آفس ادارے تے گیا اوتھے روپیے لائے او جاندا ہی پیا جناب غریب بیچارہ ویندا پیا امیر ہو گیا. اوتھے کی ہوے گا؟ اوتھے ہوے گا امیراں نوں حکم ہوگا چلو تسی پیچھا چلو تے غریب اگے آؤ, غریباں نوں 500 سال پہلوں جنت وچ داخلہ دے دتا جائے گا. امیر پیچھے کھلوتے ویدے ہون گے پا جی سانوں وی لئی چلو. یا موج ہوئے گی جناب. کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں بھی کتے امیراں تے غریباں دا تقابل آیا ہے سرکار نے غریباں نوں ہی ترجیح دیتی ہے. لوے لو جدوں ہجرت کر کے حضور تشریف لگائے نے تے امیر سارے مکان سجا کے سب کچھ بیٹھے نے تے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے کیڑے گھر دا انتخاب فرمایا؟ بلکہ رب تعالیٰ نے منظور سی. فرمایا میرے نبی تسی رولا چھڈو نہ, تسی ذرا ڈاچی دی گردن تے مہار رکھو سانو پتہ جتھے بٹھانا ہے. تے ساریاں تو ماڑے حضرت ابو ایوب انصاری تے ڈاچی جا کے انہاں دے بوئے اگے بیٹھ گئی. سرکار دا پہلا قیام جناب حضرت ابو ایوب انصاری دے گھر سی. تو میاں بیوی بیٹھے آ کے جان بیوی آ کے تسی بھی جاؤ جا کے عرض کرو حضور ساڈے گھر تشریف لیاؤ. تے اٹھن تے پھر بیٹھ جان آکھن میں ماڑا بندہ وا میں تو مینوں 10-20 مکان اس لے کے گئے. وہ پھر بی ترلے کر کے اٹھایا بھی اٹھو تو صحیح جا کے لین ہی تو لگو, تسی آکھو گے تو پھر گل بن گئی. اٹھن ادھر ادھر ویکھ کے پھر بیٹھ جان. اللہ دی بندیے مینوں یہ گل دس ایڈے ایڈے امیر تے دولت مند تے سارے اوتھے راہ دے وچ کھلوتے نے, کئی قبائل تے کئی برادریاں تے کئی حضور دے نانکے بھی راہ چ نے. تے دس اسی اس لے کے گئے نکی جی چونپڑی کوئی امید ہوے کوئی بند تھوڑی بہت پھر بندہ جاندا ہے تے پھر بہ جان کرن. تے اجے گفتگو جاری ہے ڈاچی سامنے آ کے بہ گئی. اے انہیں آگیا یہ کی پیا ہوندا ہے بے داریست یا رب یا بخابست آکھن اللہ لیے آپاں کتے خواب تا نہیں ویندے پیا. انہیں آگیا نہیں جاگنے تے آ ویکھ حضور دی سواری آ گئی. تے پھر گیا سی تے سیرت نگار لکھدے نے دوڑ کے گیا تے جا کے سرکار تے سامان نو جفا پا لیا. حضور میرے گھر ہی ہونا. انہیں آگیا جو ڈاچی جو اتنے آ کے بہ گئی مڑ پوچھن دی کیڑی لوڑ ہے کدھر جانا ہے. ڈاچی آ جو گئی. ہاں جی اس واسطے ہمیشہ غریب ہی بندہ رہے تے اپنے آپ نو غریباں چی رکھے تے غریب ہی اپنے آپ نو سمجھدا رہے. ذہن تے دماغ وچ گل کدے نہیں آنی چاہیے میں بڑا وڈا امیر بننا ہے تے میں امیر ہو گیا وا. امیری تے لوگ فخر کردے نے, میں کہنا غریبی تے فخر کریا کرو. اللہ ازماندا جنوں دولت دتی ہوے اونوں دے کے ازماندا, جندے کولوں لے لوے اونوں لے کے ازماؤندا. اے تے ازمائشاں نے پر رہنا غریباں جی چاہیے. اللہ پاک نو بھی غریب چنگے لگتے نے, اللہ دے محبوب نو بھی غریب چنگے لگتے نے. تے جیڑے بیلی نے ترلا لیا نا حضور ساڈے کول تشریف لیاؤ, انہیں بھی یہ نہیں آکھیا کدی آؤ امیراں دے محلے. ہاں جی انہوں بھی یہ کہانی دا پتا سی. انہیں کیا کدی آؤ میرے نال مل کے ذرا حاضری لگوا لو. کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ. کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ. گناہگاراں لے تیرے ران ملے
مل کے پڑھ لو سا گناہگاراں نے تیرے ران ملے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ سا گناہگاراں نے تیرے ران ملے یا رسول اللہ. پرا نے پوچھا بیلیا سنا کی حالات نہیں؟ انہیں کہا لم القبادکم خیرہ، جدوں دا تھوڑے کولوں جدا ہویا کوئی سکھ دا سا نصیب. جی گل پکی ہو گئی. گستاخ تے گستاخاں دا حمایتی، گستاخ نو بھی سکھ دا سا نہیں آ سکتا تے گستاخاں دے حمایتی نو بھی سکھ دا سا نہیں آ سکتا. سکون تے چین نبی پاک دے وفاداراں واسطے وے یا پھر جڑے وفادار نے انہاں نال جڑے پیار کرن والے نے، انہاں دے جڑے خیر خواہ نے. اے ہن اندازہ کر لینا کہ اگر بندے دے اندر اپنا ٹیسٹ آپے کرے، بندہ اپنا جائزہ لے لے میں ہیگا کیڑے پاسیاں، میرے اندر دے جذبات کدھر نے. اور جس ویلے اگ بلی ہوئے تے میں کرلے نو ویکھ کے خوش ہوں نہ کہ بلبلاں دے بارے خیر خائی دے جذبات نے میرے واسطے. اوے جے بلبلاں دے بارے خیر خائی دے جذبات نے تے پھر مطمئن رہے، تے جے کرلا پسند ہے تے پھر اپنا جائزہ لوے بھی یہ کام خراب ہے. کرلے نے حرکت کیتی سی، قیامت تک کرلے دی نسل دے اوتے نیگیٹو اثر پیا. ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا او چھپکلی نو مار رہی سن تے کسے پوچھیا کیوں مار رہی ہو؟ انہاں نو چھپکلیاں دا کی گناہ؟ نہ کیا انہاں دا ہی بڑا سی جن نے حضرت ابراہیم علیہ السلام دی اگے پھوکاں ماریاں سن. اور میں کیا او تے نہیں سی گا، پتہ نہیں ہوندی کوئی رشتہ دار بھی ہے سی کہ نہیں، پر پوری نسل تے ہی اثر پی گیا. ایسے طریقے نال رسول اللہ دے گستاخاں دا مولانا جلال الدین رومی کہندے نے از خدا خواہم توفیق ادب، بے ادب محروم ماند از فضل رب. اللہ دی بارگاہ وچوں میں ادب دی توفیق مانگنا، یا اللہ مینوں ادب عطا فرما دیں، کیونکہ بے ادب تے گستاخ اللہ دے فضل تو محروم رہندا ہے. اگے کہندے نے بے ادب تنہا نہ خود را داشت بد، اور بے ادب تے گستاخ کلا اپنا خانہ خرابی نہیں کردا بلکہ آتش در ہما آفاق زد، اور بلکہ پورے دا پورا پوری لے کے ڈوبدا ہے. اس واسطے شکر کرو کہ اللہ پاک نے سانو اپنے محبوب دے غلاماں وچ تے غلاماں دے وفاداراں وچ رکھیا. انہیں کہا پھر سکھ دا سا نہیں آیا؟ نہیں آیا. پھر انہیں کہا ایک گل ہے پراوا سن لے. او کیڑی؟ انہیں کہا غیر انی سقیت فی ہذہ بعطاقتی سویبۃ. لو جناب، غیر انی سقیت فی ہذہ، البتہ ایک گل ہے مینوں کچھ پین نو ملدا ہے، جوس مل جاندا ہے. مینوں دوزخ دے وچ پے نو بھی جوس لب جاندا. انہاں کہا بھئی جو دوزخیاں نو جوس کتھوں؟ انہیں آخیا نہیں کوئی مینوں تھوڑا جا نا کوئی ریلیکس ہو جانا، مینوں سکون مل جاندا ہے. سکی تو فی ہذہ، اس انگلی سے پلایا جاتا ہے، اس فی ہذہ اس انگلی سے پلایا جاتا ہے. کیوں؟ بے عطاقتی سویبۃ، میں اپنی لونڈی سویبہ جو آزاد کیتی سی، سویبہ آزاد کیتی سی، پلایا جاتا ہے. اگے پھر انہوں نے آخیا اپنے اپنے نصیب اپنا اپنا، سوچ اپنی اپنی تے مقدر اپنا اپنا. یہ ہوئی حدیث سن کے کئی بیلی ٹر پے ادھر نو، حدیث سن لئی. اندے اوتے محدثین نے بھی اپنے تبصرے کیتے، اندے اوتے بڑے بڑے عرب علماء نے بھی اپنے اپنے تبصرے کیتے. تے اندے اوتے جن دی سوئی اڑی ہے ہلن دا نام نہیں لیندی پئی، انہاں بھی اپنا تبصرہ کرتا. اور جن دی سوئی پھس گئی جنگال دی ماری اپنی تھان تو ہلدی نہیں پئی، انہوں جدو سنائی نا حدیث تے او کہن لگا کہ یہ تے ابو لہب دی گل ہے. میں آخیا اچھا جی کہندا ہے ابو لہب دی گل ہے، تم کو ابو لہب کی سنت مبارک ہو.
ہمیں رسول اللہ کی سنت مبارک ہو. میں کیا کھلو تو صحیح گل تو سن پوری. ابو لہب کی سنت دا کی مطلب ہے تے ابو لہب نے آزاد کیتی سی. میں کہ ایڈی پیڑی گل ہوندی امام بخاری تے اعتراض کرنا بھی تو ایڈی ماڑی گل بخاری چ کیوں لیاندی اوتھوں اونوں پہلو پوچھو. اور میں کہ تیری سوئی اوتھے اڑی ہے سوئی ہلا اے پھر کی کراں. میں کہ سوئی ہلا شیخ محقق دی گل سن او کی آندے نے دے عرب دی علماء دی بات سن او کی آندے نے. انہاں کی آکھیا میں کہ انہاں نے اے گل کیتی یارو او ویکھو او جدو کافر جن دے بارے طے شدہ فیصلہ ہے کہ اونے دوزخ وچ جانا ہے او اپنے ضابطے اور اسلام دے قانون دے مطابق اللہ دے قانون دے مطابق گیا بھی دوزخ وچ اوتھے پیا ہے پر اونے اللہ دے محبوب دی آمد تے خوشی کیتی اللہ نے انہوں محروم نہیں رکھیا. اور شیخ محقق کہندے نے کافر محروم نہیں رہا تے جیڑا ہووے بھی کلمہ پڑھن والا ہووے بھی مسلمان بیٹھا بھی مسیتے ہووے نبی پاک دی آمد تے حضور دی محبت نال چوم رہا ہووے خوشیاں منا رہا ہووے اللہ انہوں دوزخ وچ کیویں کلے گا. او سیدھا جنت وچ جائے گا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت. تین واری زندہ باد زندہ باد ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد سارے سارے ہاتھ چکو تاجدار ختم نبوت زندہ باد لبیک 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 یا رسول اللہ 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 تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد. ایسے ہی حدیث میں اس تو اگلی گل بھی سن لو. میں کہ عاشق اور عشق دی اینک لا کسے حضور دے پیار والے کول بہ تے جدوں اون دے کول بہن گا نا تے او قطرہ قطرہ کیمیکل دا تیرے او سوئی دی نکر چ اوتھے نکل نکل آئے گا ہولی ہولی تیری سوئی اگاں ٹرے تے تینوں پتہ لگے اس حدیث دا مطلب کی ہے. اوتھے ہی اڑی سوئی اڑی تے حدیث دی کی سمجھ اڑی. اور میں کہنا سوئی اڑی ہوے تے قرآن دی ایتاں نہیں سمجھ اوندی انہاں نوں. حدیث کتوں سمجھ آنی ہے. ہاں جی کسے محبت والے کول بہ پھر تینوں اگلی گل دسے گا. انہیں آخیا اگلی کیڑی؟ میں آخیا اگلی سن. اگلی یہ وے کہ انہیں کیا میں اے انگلی ہلائی میلاد دی خوشی کی ہلایا انگلی ہلائی تے مینوں پین نو کچھ لب جاندا ہے. انگلی ہلائی تے پین نو کچھ لب جاندا ہے. میں آخیا میلاد دی خوشی چ انگلی ہلی تے او بھی فیض پئی دیندی ہے تے جے میلاد دی خوشی چ بندہ بیٹھا انگلی نہیں بازو نہیں آپ ہی پورا ہلے پیا لبیک دے نعرے مار مار کے جھوم رہا ہوے بازو کھڑے کیتے ہون تے پورا ہی جھوم رہا ہوے اور دسو پھر اون دے فیض دا کی عالم ہوے گا. انشاءاللہ وہ آپ بھی جنت جائے گا نال کنیاں نو پھڑ کے لے کے جنت جائے گا. لبیک لبیک یا رسول یا رسول اللہ لبیک لبیک ہاتھ چوک کے آکھو لبیک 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 یا رسول اللہ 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 تاجدار ختم نبوت. لو جی دوستان عزیز ہن کریے اگلی گل. میں آن لگیا علامہ صاحب نے پوچھا میں کہ گھنٹہ کو گفتگو کافی ہے. انہوں آندے نے تیری مرضی ہے. تو میں کیا بھی ہوں پھر میری مرضی تے نہ تہاڈی مرضی. میں کہتے آپ سننے والوں دی مرضی ویکھاں گے. آپ جنی دیر تک کوئی ماحول نال محبت نال سنتے رہے تو اونی دیر کو چار گلاں سنا دیاں گے. ہاں جی
کدی کدی اپنی مرضیاں موقوف بھی کرنی پیندیاں. لو جناب جس ہستی دی یاد وچ بیٹھے ہاں رب ذوالجلال نے فرمایا جدو حضور دی آمد ہوئی کائنات بکائے نور بن گئے. رب ذوالجلال نے فرمایا قد جاءکم من اللہ نور, تھوڑے کول اللہ دی طرفوں آ گیا نور, اللہ دی طرفوں نور آ گیا, تھوڑے کول اللہ دی طرفوں نور آ گیا. اے نور ہے کون جندہ اللہ پاک اعلان فرما رہا ہے تھوڑے کول نور آ گیا. میں ایک بیلی نے پوچھا میرے نال گل کردا کہندا تسی آندے ہو نبی پاک نور نے, میں کہا آہو اے دلیل, میں کہا قد جاکم من اللہ نور, کیا ایک ہی گل ہوئی. نور تو مراد تے ہدایت ہے, نور تو مراد کی ہے تے میں کہا جے سرکار نو نور مان لیے پھر کی ٹینشن ہے. انہیں کہا پھر شرک ہو جائے گا. توجہ ہے وے, انہیں کہا پھر شرک ہو جائے گا. اج ایک تانوں دلیل دینی ہے بخاری شریف دے وچوں, انہوں صرف تو ذہن وچ رکھنا, کم دے گی انشاءاللہ. کوئی ایویں دا کو آ جاوے نا کوئی جراثیم تے انہوں حدیث سنا دینا, آکھنا دس دا کی جواب ہے, وہ جڑا جواب دے گا ان دی روشنی وچ دوجا جواب مسئلہ حل. کوئی ایک تے گل پلے بن کے جاؤ پتہ لگے. ایویں دو چار دلیلاں لٹا چھڑ دینے تے ساڈے بلی جو کر کے بہ رہندے نے. مثلا انہاں دی دلیل سن لو, انہاں کیا اللہ قرآن وچ فرماندا ہے, یہ سٹائل میں نہیں لانا, یہ میں نہیں لانا, مطلب میری اپنی طرز بھی نہ خراب ہو جائے. کیا جی آئے انہاں دے متعلق انہاں دا ڈپارٹمنٹ کسی والے انہاں کولوں سن لیا جی. اللہ نور السماوات والارض, اللہ آسمان و زمین کا نور ہے. اللہ آسمان اور زمین کا, کیوں جی مولوی صاحب ایویں گل ہے؟ میں کہا جی ایویں ہی ہے. اللہ آسمان اور زمین, انہوں نے کہا پھر اللہ نور ہے. میں کہا جی اللہ نور ہے, کیونکہ اللہ نے فرمائی تھا, کون انکار کر دے. انہوں نے کہا اللہ نور ہے تے تسی آندے نبی بھی نور, قد جاکم من اللہ نور, نبی بھی نور, تے شرک ہویا کہ نہ ہویا؟ دسو ہاں مولوی صاحب. پھر تے ہن جے لگو عام بندہ سنے گا جنوں اصول ضابطے قاعدیاں دا نہیں پتا, انہیں آخنا گل تیری گل تو ادھر بھی قرآن ادھر بھی قرآن, قرآن پڑھ کے وہ گیا لے گیا لکوں لے گیا. تے جے تسی کسے پیار والے دی صحبت وچ بیٹھے ہو, کسے نسبت والے دی صحبت وچ بیٹھے ہو, تے پھر تانوں علم دے نال تے عشق دے نال ملا کے تڑکا لا کے, میرے کو نا جمعہ پڑھن واسطے آن بندے قلعہ شریف کو, او نا نوجوان سن, کچھ کوئی بی اے کوئی ایم اے کوئی ایم فل کر رہے تھے, آن لگ پہ. میں کہ یار تسی ادھروں آندے ہو سفر کر کے تے لگتا ہے کوئی پیار والا ماحول بن گیا تہاڈا, تے چلو میں کہ ویلکم, اللہ پاک محبتاں سلامت رکھے. ایویں نکی نکی گلاں کر دے نا, وہ کہن لگے کہ اصل اسی اتنے پتہ کیوں آنے ہیں. انہیں آخیا اس واسطے کہ علم ہے نا, جڑا علم ایتھے تھوڑا جا علم دے نال تسی عشق دا تڑکا لا دیندے ہو. میں کہ یار گل بڑی سوادی کیتی. او میں کہا بھائی یہ تڑکا میں کوئی نہیں لاوندا, اے میں کہ تو 200 سال پہلے نا اے ساری کڑائی کڑوئی تا کے نا خواجہ فنا فر رسول غلام مرتضی وہ سانو دے گئے نے. اے ہوئی ہوئی انہاں دے تڑکے نے تے انہاں دا یہ بنایا ماحول ہے. اگو جیڑے بھی اج تک ساڈے مشائخ اور بزرگ انہاں تو بعد آ رہے نے نا, وہ ساری تقریر دا موضوع عشق رسول ہی ہوندا ہے. لبے لباب نتیجہ آ کے عشق رسول. میں کوئی تقریباً 25-30 سال اپنے حضرت قبلہ میاں نذیر احمد صاحب رحمۃ اللہ علیہ دے خطابات بھی سنے. انہاں مثنوی مولانا روم دی گل کرنی ہے تے پاؤں کے عشق رسول تے لے آنی ہے, بابا بلے شاہ دا کلام پڑھنا ہے تے گل عشق رسول تے لے آنی ہے. انہاں نے جناب کو ہور کوئی کہانی سناونی ہے, مولانا جامی نو پڑھنا ہے تے انہاں دی تے گل ہی عشق رسول دی ہوندی سی. اور جناب جے بابا وارث شاہ صاحب نے جتھے بھی ہونا گل پاؤں کے عشق رسول تے مکا دینی. وہ سانو یہو جی مت دے گئے نے, اسی بھی کما کمو کے گل لیونی ہوے تے حضور دی محبت تے حضور دا پیار اے نصیب رہے, اندے تو وڈی اور گل کوئی. انہیں کیا ہویا نا پھر شرک. اللہ بھی نور تے نبی پاک بھی نور تے شرک ہو گیا.
جہاں بندہ علم دے نیڑے نہیں گیا وہ نے تو جناب آخنا بھی آہو یار گل تو تیری ٹھیک ہے، پا سی آخرت بچاؤنی ہے جیڑا ہوئے عالم وہ پہلا سوال کرے گا کہ تو دس پھر نور تو مراد کی ہے؟ جیڑا اللہ نے فرمایا انہوں نے کیا ہدایت نو اللہ نے نور فرمایا، ہدایت۔ میں کیا نبی پاک نو نور من لئیے تے شرک ہو گیا، تے ہدایت نو نور منیا شرک نہیں ہوندا؟ کوئی کسی اور شے نو کہہ دے ایں تو مراد قرآن ہے، میں کیا ہوتا کہ وہ کتاب مبین فرمایا یا تفسیری ہے، میں کیا امام راضی نو بہتا پتہ، تینوں بہتا پتہ ہے۔ امام راضی نے آخیا کہ عطف دے وچ اصل مغایرت ہے، عطف دے وچ اصل مغایرت ہے، اصل تو عدول واسطے کوئی وجہ تے ہونی چاہیے نا، تے ہن وجہ تیری مان لئیے، تیرے اندر تکلیف ہوندی ہے تے اسی اصل تو عدول کر جائیے، یہ تو کوئی توک نہیں۔ امام راضی آخیا عطف دے وچ اصل مغایرت ہے، اور ایک ایشا تے دوجی ایش ہے، ایندا مطلب اے ہو رہے تے دوجی ہو رہے، او یو قرآن ہے تے او در قرآن سمجھاؤن والا ہے۔ انہاں کیا ان المراد بالنور محمد صلی اللہ علیہ وسلم، نور تو مراد محمد مصطفیٰ دی ذات ہے۔ 60 علم پڑھے تے کتاب لکھی ستینی، اور خواجہ نور محمد فنافی رسول دے کتب خانے دے وچ بندہ ناچیز دے کول ستینی اجے بھی موجود ہے۔ 60 علماں تے کتاب لکھی ستینی، ہن 60 علم تے انہاں دے اوتے باقاعدہ لکھ کے کتاب تعریف غرض موضوع اور ضروری مسائل امور لکھ کے ایک علم نو مکمل کیتا ستینی، تے او آندے نے کہ نور تو مراد حضرت محمد مصطفیٰ دی ذات ہے۔ ہاں جی، حضور نور نے، اللہ نے فرمایا وَسِرَاجًا مُنِيرًا، اساں تانوں ایسا چراغ بنا کے بھیجیا ہے جیڑا منیر ہے۔ میں سوچیا غور کیتا جدو علم صرف پڑھی نا تے میں کہتا باب افعال بندا ہے جی، انارا ینیرو انارتن فہو منیر، تے مادہ ہے نور، لہ تانوں میں کہا نور دا رولا ہے، اللہ فرماندا ہے سراج منیر، منیر دا معنی ہے نور اگاں ونڈن والا، متعدی ہویا نا، تے نور وہی ونڈے گا جہاں کول اپنے کول نور ہوئے گا، جہاں آپ نور ہوئے گا وہی نور ونڈے گا نا جی۔ اگلے دن ایک حکیم صاحب تے جی میرے کو دوائی لو، بلے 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 جناب، تے حکیم صاحب میرا خیال ہے تولیاں 26 کلو انہاں دا وزن سی، حد یا 23 کلو ہوئے گا، تے پھوک ماریاں اڈن پہ، تے او نا مینوں دوست آندے نے جی کہ تانوں دوائی دیندے نے پے، انہاں نوں آپ نوں کوئی نہیں لگدی۔ تے جیندے اپنے کول کچھ ہے ہووے وہی اگاں دے گا نا۔ نور منیر، میں آخیا تینوں یہ رولا ہے کہ حضور خود نور ہے نے کہ نہیں؟ اللہ فرماتا ہے میں منیر بنا دیتا ہے۔ منیر دا مطلب دوجیاں نو نور ونڈن والا، تقسیم کرنے والا، نور دینے والا۔ چلو جے یہ گل سمجھ نہ آ جائے تو پھر اج ایک بخاری جو تانوں حدیث سنا دینا، اس مسئلے نو بھی حل کرے۔ میں ایک دن کوئی حوالہ تلاش کر رہا سا تے کردیاں کہ ایک حدیث آ گئی، انہوں پڑھیا، بلکہ میں نے اس حدیث کے بارے حالانکہ دورہ حدیث کے دوران پڑھ بھی گیا سا، پھر ایک جگہ تے میں اردو چ پڑھی، پھر میں آخیا بھی بخاری دے اندر یہ بھی حدیث ہے گی، انہوں تلاش کیتا، لبیا، لب کے انہوں یاد کیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، سنیا جے ذرا توجہ ہے جے، حدیث تو یاد رکھنی ہے، تو اندر تو استدلال جڑا وہ بھی میں دس دینا، اونی کو گل یاد رکھیا جے، کتے نہ کتے کوئی جراثیم ٹکرے ہوندے کہ رکھ کے بہ رہا جے، انہوں نے کہا چل حل کریں، ٹھیک ہے۔ حوالہ چاہیے ہوئے تو میرا نمبر واٹس ایپ دا ہے، اپنے اتنے احباب کافی پیر بھائی نے، بھائی فضل اللہ بیٹھے نے، علامہ صاحب دے ماشاءاللہ رابطہ ہوندا رہندا ہے، ہور احباب نے، نہ کوئی میرا نمبر ہے واٹس ایپ والا، تے اون دے اوتے وائس میسج کر دیا جے بھی اے حدیث ذرا تصویر سینڈ کر دے، میں انشاءاللہ کتاب دا بھی تے حوالہ تے حدیث نمبر ہر چیز تانوں سینڈ کر دیاں گا، یاد کرنا تہاڈا کام ہے، ٹھیک ہو جی، یاد کرنا تہاڈا کام ہے۔ حدیث کی یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ پاک نے اپنی رحمت دے 100 حصے کیتے، اللہ پاک نے اپنی رحمت دے 100 حصے کیتے، 99 اپنے کول رکھے، 100واں مخلوق نو ونڈ دیتا، رحم دے 100 حصے کر کے 99 93 اپنے کول تے 100واں مخلوق نو ونڈیا۔ تے جڑی مخلوق رحم کر دی ہے، جی میں پنڈ والے امام مسجد تے رحم کر دیو، یہ بھی اسے رحم دے وچوں جڑے رحم کردے نے، میں بوئے بھنن والے دی گل نہیں کردا،
اللہ پاک انہوں نے کیفر کردار تک پہنچائے. مینوں ویکھ کے بڑا افسوس ہویا, بڑا دکھ ہویا, انتہائی صدمہ ہویا. بہرحال میں یہی کہہ سکنا کہ اگر کسی کو پتا ہوئے تو اللہ انہوں توفیق دے, چپ چپیتی آ کے تے معافی مانگ لو. چنگی بات تو یہی ہے. ایک عالم دین جڑا پھر ویکھ لو کہ انہوں اللہ پاک نے لیاندا بھی گھما کے تواڈے گروپ دے وچ, اور انہاں نو عشق رسول نصیب ہو گیا, حضور دیاں محبت دیاں باتاں کرنیاں نصیب ہو گئیاں. یار سانو تو سینے نال لانا چاہیے. چلو بہرحال یہ میں سچے پیار دی گل پیا کرنا وا. جڑے سچا پیار کردے نے او پیار تے او رحم او بھی اون دے وچوں, اور جڑا باپ اپنے بیٹے نال رحم کردا ہے او بھی حصہ اون دے وچوں. کیوں جی؟ استاد نو شاگرد نال رحم ہوندا ہے, اوہی رحم ہی ہوندا ہے. سوٹا بھی پھیرے تے رحم ہی ہوندا ہے, تے جے پیار کرے او بھی تاں وی رحم ہی ہوندا ہے. ساڈے استاد صاحب کدی کدی کینو کٹاپا چاڑھ دے نا چنگا, جنہاں تے اج کل ایف آئی آر ہوئی. استاد قبلہ حافظ عبدالسر سیدی صاحب, انہوں تے بھی ایف آئی آر ٹھوک دیتی. تو مینوں اگلے دن بچے دسنا بھی وہ ڈیٹیل دے وچ انہاں نے لکھیا ہے کہ جناب 1420 روپیہ حافظ عبدالسر سیدی صاحب نے چوری کیتے نے. تو انا للہ و میں کہیا بھی لاکھ دی لعنت ایڈی گندی سوچ دے. میں اس عظیم الشان کانفرنس دے توسط نال حکومت پاکستان تو مطالبہ کرنا کہ شیخ الحدیث حضرت علامہ قبلہ حافظ عبدالسر سیدی صاحب انہاں دے اوتے کیتی ہوئی ایف آئی آر ختم کیتی جائے. کیوں جی ایگری کر دیو جی؟ اوتے انتہائی صوفی منش درویش, انتہائی محقق مدقق علمی شخصیت اور متقی اور پرہیزگار ہستی, اور وہ کدی مطلب یہ کہ باہر نکلتے ہیں تے وہ سوٹی دے آسرے نال. اے پوزیشن ہے. ساڑھے جی اسٹیشن تے حملہ کرتا, عجیب تماشا ہے. بہرحال جی استاذ وہ میں انہوں نے گل لگیا سی سنا, کدی کدی کسی طالب علم نو کٹنا نہ پھڑ کے پھنڈنا تے بعد کپ چاہ دا لیا کے پیا دینا کرنا. میں کہا استاد جی یہ کی گل ہوئی؟ یہ ٹکورا ہو رہی نے. فرماندے نے او ان دی غلطی تو انہوں ماریا سی تے اے ہن ان دی دلجوئی ہو رہی ہے. ان دی دلجوئی بھی فرماندے ہوں دے سن. ہاں جی اے جڑیاں شفقتاں نے, توجہ ہے, اے شفقتاں بھی اسے 100ویں حصے وچوں, اور جانوراں دے جڑا پیار ہے محبت ہے اے بھی اسے 100ویں حصے وچوں. تے جڑی ماں پتر نال پیار کردی ہے اے بھی اللہ نے 100ویں حصے دے وچوں ونڈی دا ماں نو آیا ہے. ماں نو کیڑا آیا ہے؟ توجہ کرنا, ایک بڑی محبت والی گل آ گئی جے. ماں نو آکھو کہ اپنے پتر نو اگے چ سٹ تندور ہی سٹے گی, وہ تو دھوپ نہیں لگن دیندی. ماں تے دھوپ نہیں لگن دیندی, تندور چ کیویں سٹے گی؟ میں سوچی پی گیا, میں آکھیا ماں او جڑی پتر نال پیار کردی ہے 100ویں حصے دے وچوں پھر اگوں تقسیم ہوئی اور ونڈی دا پیار ماں دے حصے وچ آیا تے اونوں آکھیا جائے پتر نو تو تندور وچ سٹ دے, ماں سٹن واسطے تیار نہیں جے 99 حصے رحم دے اپنے کول رکھے نے. او کیویں اپنے بندیاں نو جہنم وچ سٹے گا؟ او کلمہ پڑھ کے اندے نبی دے پکے غلام بن جو, انشاءاللہ جنت حضور دے غلاماں واسطے ہی ہے. میں کہا جڑا پنجابی والا بیلی قلم چکیا نا تے اونے حساب لایا, اونے کتے حدیث ہی پڑھی ہے جن نے لکھیا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا, جے ایک قطرہ بخشے ملو تے کام بن جاوے میرا. رحمت دا می پا خدایا تے باغ سکا کر ہریا بوٹا آس امید میری دا تے کر دے میوے
بھریا جے ویکھاں میں عملاں ولے تے کچھ نہیں میرے پلے جے ویکھاں میں عملاں ولے تے کچھ نہیں میرے پلے جے ویکھاں تیری رحمت ولے پھر بلے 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 وہ جن 99 حصے اپنے کول رکھے ہوئے نے وہ کہنا پے گا بلے بلے۔ پتہ نہیں ایک اور گل دس دیا، میں ایک حدیث شریف پڑھی جن کا مطلب ہے مینوں الفاظ پورے حدیث ضرور ہے آکھو گے تے وکھا بھی دیاں گا لب کے ریسرچ کر کے، پر میرے ذہن چ آ گئی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ پاک فرماندا ہے، اللہ پاک فرماندا ہے میرا بندہ میرے بارے جویں دا خیال رکھے گا میں اون دے نال اوویں ہی کر چھڈاں گا۔ او سمجھو ہاں جی، تے اس واسطے جناب یہی ذہن چ رکھو انہیں 99 حصے کول رکھے نے خیر ہوے اور کدی بھی وہ دوزخ وچ نہیں سٹے گا۔ لین اپنی ذرا کو سیدھی رکھو، آپ ہی نہ کتے فرشتیاں دے اتھوں چھوٹ چھوٹ کے بندہ دوزخ نوں ٹریا جائے۔ کیوں جی؟ شراب پین دا ہی مطلب ہے نا بے تلک کے دوزخ نوں جانا۔ اللہ پاک فرمایا میرے نبی دا غلام اینوں لے جاؤ جنت وچ، فرشتے بے حساب لاؤن آ بھی ہے بھڑیاں کرتوتاں کردا رہیا تو تے پھر آپ چھٹ کے دوزخ نوں جان والی گل ہے نا۔ اللہ نے تو جنت نوں نکلنا ہے، پھر جدوں کتے کٹاپا کٹوپا چڑھ گیا سارا حال تے پھڑ لو تے مارے گیا لٹے گیا گیڑا آیا تے پھر سرکار نے باہر کھلو کے نا کریم آقا ارشاد فرمایا جنی دیر تک میرا آخری امتی بھی دوزخ وچوں نکل کے جنت وچ چلا نہ گیا میں اللہ دی بارگاہ وچ سفارش کردا ہی رہاں گا۔ میں کیا اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اور ایک نقطہ لگا جو توجہ کرنا، وما ارسلناک الا رحمۃ للعالمین، اے میرے نبی اساں تانوں سارے جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا۔ ایسے رحمت دی گل ہی ہو رہی ہو جے ویکھاں تیری رحمت، جے ویکھاں تیری رحمت ولے، اور جنہوں تو سارے جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا ہے انہیں اپنے ایک ایک امتی نو، اور جدوں امت پل صراط تو گزرے گی کریم آقا علیہ الصلوۃ والسلام فرمان گے او جدھر جا کے اترنا ہے میرا ممبر اگے لا دیو، میرا ممبر اگے لا دیو۔ حضور دا ممبر اگے لگایا جائے گا جدوں امت گزر رہی ہوئے گی پل صراط تو حضور اللہ دی بارگاہ وچ دعاواں کر رہے آلہ حضرت فرمان دے نے رضا پل سے اب وجد کرتے گزریے کہ ہے رب سلم صدائے محمد۔ او جدو عاشق نو پتہ لگا حضور رب سلم دعا کر رہے ہیں یا اللہ میری امت نو سلامتی نال پار گزار دئی، فرمان دے نے پھر پل دے اوتے سانو دا وجد ہو جانا ہے کہ اگے آقا دا دیدار ہونا ہے۔ رضا پل سے اب وجد کرتے گزریے کہ ہے رب سلم صدائے محمد۔ اسے رحمت دی گل عاشق نے آکھیا جے ویکھاں میں عملا ولے پھر کچھ نہیں میرے۔ بس ایک گل ذہن وچ رکھ لیا جے گروپ کیڑا بلبل والا، کرلے والا نہیں، گروپ کیڑا بلبل والا۔ تے پھر عاجزی نال جے ویکھاں میں عملا ولے تے کچھ نہیں میرے پلے، جے ویکھاں تیری رحمت ولے پھر بلے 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 رحمت دا می پا خدایا تے باغ سکا کر۔ لو جناب ان حدیث تو استدلال سنو۔ اللہ تعالیٰ نے اپنی رحمت دے 100 حصے فرمائے، پوری توجہ نہ سننا ہے، اپنی رحمت دے 100 حصے فرمائے، 99 کور رکھے، 100واں مخلوق نو ونڈ دیتا۔ ماں پتر نال جدوں پیار کر رہی ہوے کسے فتوی لایا او تو شرک بھی کرنی ہے،
دسو لایا کدی کسی فتوا؟ ابے ہوری اپنے پتر دے سر تے پیار دے کے منہ متھا چوم کے ان کھلونے لے کے دے کے موڈے نال لا کے جوس دا پیکٹ ہاتھ پڑا کے پیاندے پیار شفقت کر دے. ان کدی کہ بندہ کیا او کاکا شرک پیا کرنا ہے کیوں؟ یہ تقریر اتنے نہیں ہو سکتی کہ اللہ نور السماوات والارض اللہ آسماناں زمیناں دا نور تے تسی کہندے ہو نبی پاک بھی نور. یہ تو شرک ہو گیا. ان کو اللہ رحم کرنے والا 99 سے انہیں کور رکھنے 100 مخلوق نو ونڈیا مخلوق بھی رحم کر دی وہ بھی رحم کرنے والا مخلوق بھی رحم کر دی. شرک نہ ہویا؟ اپنے محبوب نو تو انہاں لفظاں نال ہی فرما دیتا اللہ رحیم ہے بسم اللہ الرحمن الرحیم. اللہ کی ہے تے سرکار نے فرمایا بالمومنین رؤوف الرحیم. میرے نبی تسی ایمان والیاں واسطے رحیم ہو. اللہ بھی رحیم حضور بھی رحیم. قرآن فرما رہا ہے سیدھا سیدھا ہی. ایتھے کی تقریر چلے گی جی؟ تانوں نور تے تکلیف ہو گئی تے باقی رولے سارے کنے حل کرنے نے؟ دسو جی اما اپنے پتر نال رحم کر دیے اما بھی رحم کرنے والی اللہ بھی رحم کرنے والا. شرک انہیں آخنا نہیں نہیں یہ کتوں شرک ہو گیا. اچھا جی کیویں جواب دیو؟ تانوں ضرور کوئی نہ کوئی کڑ کے جواب دے گا. وہ جواب جہاں وہ دے گا وہی چک کے ادھر فٹ کر دیا جو ان کا مسئلہ حل ہو جائے گا. جا کر کاکا چل اتنے انہوں کوئی تو جواب دینا پائے گا نا. لازمی یہ جواب دے گا یہ جواب دے گا کہ اللہ رحیم ہے ذاتی طور تے انہوں کسے رحیم بنایا نہیں. وہ خود رحم کرنے والا ہے. ان کا اپنا رحم وہ ذاتی طور تے رحم کرنے والا ہے حقیقی رحم کرنے والا ہے. یہ بندے نو تے اللہ نے بنایا ہے. بندے نو تے رحم کرنے والا اللہ نے. یہ فرق کرنا پائے گا. جی اس کے علاوہ کو کرے گا تو وہ چک کے ادھر فٹ کر دیا جی تو کرنا انہیں اے ہی ہے. تے جدو اے کرے گا تو انہوں آکھیا جی اللہ نور السماوات والارض اللہ آسمانہ زمینہ دا نور ہے. انہوں کسے نور بنایا نہیں. وہ خود ذاتی طور تے نور ہے. حضور نے فرمایا قد جاکم من اللہ تو انہوں داسنے دا پہیاں بھی اللہ فرماندہ ہے اللہ دی طرفوں آ گیا اللہ نے بنا کے کلیا نور ہے. مسئلہ حل ہو گیا جی. اینی کو دلیل یاد رہے گی. حضور نور نے اور جدو تشریف لے آئے ایک دو گلاں اور کر لیں. لو جناب حضور نور نے میلاد دے حوالے نال پیغام سنو. میلاد منان تے بہ گئے تھوڑا جہا اپنی منجی تھلے بھی ڈانگ پھیریے نکی جی بنتی تو ہے نا اپنی منجی تھلے بھی کوئی تھوڑا ڈنگوری پھیرنی چاہیے. حضور نور نے اور کائنات دے اندر توجہ پوری ہے. کائنات وچ بڑے ہی ہنیرے سن جڑے سرکار نے مکائے. میں انہاں دے وچ ایک ہنیرے دی گل کرنا تے پھر حضور نے انہوں روشن کیویں کیتا وہ بھی کر دینے ہیں. اسی کی کر رہے ہیں اینی بھی کر لینے ہیں. پھر چھٹیاں ایک ہنیرا یہ سی کہ انسان اپنے مقام تو گر چکیا سی ڈنگراں نالوں بھی پیدا ہو گیا سی. یہ بھی تاریکی سی کائنات دے اندر. انسان ڈنگراں نالوں بدتر ہو چکیا سی اور خاص طور تے عورت جڑی ان دے حوالے نال عجیب تاثر سی. نہ بحثیت ماں انہوں کوئی مقام دیندے سن نہ بحثیت بیٹی بلکہ بیٹی ہون دی حیثیت نال صورت حال یہ سی کہ اگر بیٹا پیدا ہوندا سی تے خوشی منا دے سن. بیٹی پیدا ہوندی سی تے انہوں ٹوئے چ سٹ کے کئی لوگ اتوں مٹی پا کے ان جی نپ پاؤندے سن. انہوں کہندے نے الوعد زندہ درگور کرنا. قرآن نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ اور قیامت کا دن ہوگا جب موعودہ زندہ درگور کی ہوئی بچی سے سوال کیا جائے گا. میں ترجمہ پڑھ دیا اپنے استاد صاحب نے پوچھا میں کیا جی اے سوال تے ہوئے گا مجرم نو کرنا چاہیے کہ تو کیوں قتل کیتا تے او جڑی بیچاری مر گئی ہے قرآن فرماندا انہوں سوال ہوئے گا اندے وچ حکمت کی ہے کیونکہ اللہ دے کلام وچ حکمتاں نے. اندے وچ حکمت کی ہے. استاد صاحب فرمان لگے حکمت اے وے کہ جدوں بھی مجرم نال جج بات کردا ہے یا قاضی بات کردا ہے تے اکھ چکھ پا کے گل کردا ہے کہ اے جرم تو کیوں کیتا ہے تو کیوں کیتا تو کیتا ہے یا نہیں کیتا اگر کیتا ہے تے کیوں کیتا. قیامت دا دن ہوئے گا چھوٹی بچی نو مولود شیر خار دودھ پیندی انہوں اٹھا کے نپ کے اتوں مٹی پا دین والا
اتنا بڑا مجرم ہے کہ اللہ پاک قیامت والے دن ان دے ولے توجہ کر کے ان نو مخاطب کرنا ہی اللہ پسند نہیں کرے گا، اس لائق ہی نہیں کہ میں دے نال گل کراں۔ پھر اس بچی نو سوال کیتا جائے گا، پھڑ کے تے اس بندے نو مجرم نو سزا دیتی جائے گی۔ الوا زندہ او تے اے پہلے زندہ در کو اے تھوڑا نیرا سی، اس تو بڑی تاریکی کی ہو سکتی ہے؟ حضور تشریف لے آئے تے سرکار نے چانن کر دیتے، دیوے بال چھڑیا ہیں۔ اور دیوا کیویں بالیا؟ بیٹی پیدا ہوئے جڑا بندہ، یہ رحمت ہوندی جے، فرمایا بیٹی رحمت ہوندی ہے۔ کیوں جی دسو نا، جنہاں دیاں تیاں ہے گیاں انہاں نوں پتہ نہیں ہے گا، پتر جڑے نے کدی ادھروں دال آ کے انج نکل گیا، کدی ادھروں نکل گیا، تیاں انج پیار مخلصانہ محبت ہے ماں باپ نال، تے اگلے گھر گئیاں بھی پیچھے دھیان رکھدیاں نے، تے انج انہاں نوں اللہ پاک ہدایت دے، اگلے گھر گئیاں اگے بھی خیر گزارن تے پچھلیاں نال بھی خیر ہی گزارن، پر انہاں دی پیچھے جڑی محبت ہوندی ہے نا مرد دم تک، وہ کئی لوگ آندے نے دعا کرو اللہ تھی دے، ایک بندہ کہ دعا کرو اللہ بیٹی دے، میں کیوں نہیں، جدوں مراں گے کوئی رون والا تو ہوے، میں کہ باقی کوئی نہیں، جویں تھی روندی ہے نا آ کے اوویں اور کوئی نہیں روندا، میں کہ بھی چنگی خواہش ہے تیری۔ یہ سارا فیضان کیندا ہے؟ سرکار نے جدوں دسیا کہ میرا کلمہ پڑھنے والے ہو، جدوں تھی آوے تے رحمت ہو گئی، اینوں تربیت کرو، خوش ہوو، حج دا ثواب پاؤ، بلکہ اس تو بھی زیادہ اجر و ثواب دے وعدے نے۔ تو اس تو بعد دسو جی اسلام دے آن تو بعد کدی کسی نے ایک بھی کوئی مثال وکھا دے کسی نے زندہ دھی نوں درگور کیتا ہو؟ سرکار دا فیض ہے الحمدللہ۔ ماں دا مقام دس دیتا، بحثیت ماں، گل چ کپڑا پا کے مارکیٹ چ ویچن والےاں نوں دسیا سنو خبردار، اور تو جنت لبنی ہو تے تیری جنت تیری ماں دے پیراں تھلے، او بھاویں سارا دن تھاپیاں تھاپدی بھی ہو، پر تیری جنت تو شیخ الحدیث بھی بن جا، تیری جنت تیری ماں دے پیراں تھلے ہی ہو۔ فرمایا امی تے ابے دے چہرے نو پیار تے محبت دی نظر نال اگر کوئی ایک واری ویکھ لوے تے مقبول حج دا ثواب مل جاندا ہے۔ صحابہ عرض کیتی یا رسول اللہ جے کوئی دو واری ویکھ لوے، سرکار فرمایا 2 حجاں دا ثواب۔ ایک صحابی اور بیٹھے سن، انہوں نے آکھیا بھی چلو دریائے رحمت جوش ہے، سرکار نے ہاں کرنی، اللہ دا قانون بن جانا ہے۔ یا رسول اللہ اگر کوئی بندہ 100 واری ویکھ لوے، سرکار فرمایا 100 حجاں دا ثواب۔ دسو بڈھے ماں پیو نو کڈے مقام تے پہنچا دیتا۔ اللہ دی عزت دی قسم ہے جیڑا مقام تے مرتبہ ماں تے باپ تے بیٹی تے بیوی تے بہن نو اسلام نے دے دیتا ہے، اور دنیا دا کوئی معاشرہ نہیں پیش کر سکیا، دنیا دا کوئی مذہب نہیں پیش کر سکیا۔ ساڈے کول بی بی نو تھاپا پھڑیا تے کٹ کڈی چل بھائی۔ اچھا کئی جگہ تے بہادری دی علامت سمجھی جاندی ہے، جیڑا بندہ بی بی کٹدا ہے نا بیگم نو پھنڈیا، انہوں خاندان سمجھدے نے وچ چنگی نپ کے رکھی سکے، تے جیڑا ذرا کوئی بی بی نال کوئی محبت دے الفاظ نال بولے، پیار دے الفاظ نال بولے، ہاں جی اون دا کوئی خیال کرے تے اون دے بارے، میں معاشرے دی عکاسی کر رہا، اگر میری بات غلط ہوئے تے دس دینا، میرے کو کیس روزانہ دوجے چوتھے دن کوئی نہ کوئی آیا رہندا ہے۔ اچھا وہ جڑا محبت پیار نہ بولے نا تو آ کے آندے نے جی کی کریے، جے بی بی دا خیال کریے تے ماں ناراض ہوندی ہے، بھیناں بھی خاندان آندے نے تے چول تھلے ہی لگ گیا ہے۔ تسی دسو، میں آکھیا حکمت نال چلو، حکمت نال چلو، ماں نو اپنی جگہ تے مقام دیو تے بیوی نو اپنی جگہ تے مقام دیو۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا خیرکم خیرکم لأہلہ، تم میں سے بہتر وہ ہے جو اپنے گھر والوں کے ساتھ بہتر ہے۔ گھر والے نال بھی تے بندہ اچھا سلوک ہونا چاہیے، سارا پیار اور محبت جیڑی جنی بیوی دی بندی حق ہے انہوں ملنا چاہیے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ازواج مطہرات نال خوبصورت حسن سلوک کر کے ساڑیاں مومناں دیاں ماواں نال آپ نے اپنی مبارک زندگی جو بہترین اسوہ چھوڑیا۔ ان کا مطالعہ کرو، پڑھو، اللہ کرے ساڑیاں بھیناں نو حضرت زہرا پاک رضی اللہ عنہا دی سیرت تے عمل کرنا نصیب ہو جائے۔ اچھا سرکار نے تو دیوے بال دیتے، عورت نے ایک مقام دیتا۔ اسی اوہ جڑی بلیک میلنگ زمانہ جہلیت چلدی سی، اسی وہ چھڑ دے نہیں پے۔ اجازت ہوئے تو ایک دو گلاں کر لئیے، جے میں کرنی آنے تو میں پھر ذرا تھوڑا جہا تواڈے کولوں بھی کوئی اگریمنٹ لینا ہے۔ ہاں جی زمانہ جاہلیت دے وچ عورت دی وجہ تو بلیک میلنگ ہوندی سی، او اسی او نہیں چھڑ دے۔ ساڈے معاشرہ ہی اس طرح دا ہے، رسم و رواج غالب آ گیا،
نہ خوشی دے موقع تے نہ غمی دے موقع تے. اگلے دن مینوں پتہ چلا غمی دے موقع تے کتے ساتے چلیسویں دا سی نا پروگرام, تے ساتے دی چلیسویں دی روٹی کنے؟ انہیں آخیا جی ساڈے علاقے چ رواج ہے کڑما نوں پیندی ہے. میں کہ کڑم تو مراد؟ انہیں آخیا جی جیڑی نوہ ہے نا ساڈی, نوہ دے پیکے دین گے روٹی. میں آخیا وہ کہیں تو؟ انہیں آخیا جی بس رواج ہے. میں آخیا رواج روج والی گل کوئی نہیں, شریعت نے آخیا ہے, چلو جی شریعت نے نہیں آخیا پر رواج ہے. میں آخیا رواج نہیں, بلیک میلنگ ہے. انہوں پھر آخیا چل اپنے ماں پیو نوں چنگی ٹکا کے روٹی دین. وہ بچاری ڈر دی بھی میں اس گھر چ بسنا. یہ ساڈا بنتا ہے بلیک میلنگ کرنا؟ مینوں یہ دسو کہ نبی پاک, علامہ صاحب تسی تشریف فرماؤ, علماء بیٹھے نے, احباب سارے سمجھدار اصحاب مطالعہ بیٹھے ہوئے نے, جناب قبلہ کیم صاحب بھی تشریف فرما نے. کیم صاحب تساں کدی سنیا ہوئے یا جناب پڑھیا ہوئے یا علماء بڑیاں بڑیاں ہستیاں دی صحبت بھی تانوں نصیب ہوئی, تے یہ دسو کہ صحابہ کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم 500 بندے دی جنج لے کے کسے ساڈی مومنہ دی ماں والے گئے ہون؟ صحابہ دے وچوں کوئی جناب جنج لے کے کوئی 300 بندے دی کوئی گیا ہوئے تے جنج دی روٹی لڑکی دے والدین نوں پئی ہوئے, تے اسی کی چکر چلائے؟ وہ 5 7 10 بندے جڑے ضروری کوئی جی کول با کے نکاح پڑھایا, گل ختم. حضور نے فرمایا اگلے دن ولیمہ کرو, تے ولیمہ کر لو اپنی پسلی دے مطابق کر لو. فرمایا ولو بشات, بھاویں ایک بکری نال کر لو. چلو جی بھاویں ایک بکری دا مطلب ہے بھی تسی 100 بکری نال کر لو, اپنی پسلی ہے جنی مرضی کر لو, پر بھار تے منڈے دینا تے جنہ چک سکدا چک لوے. یہ جڑا فرنیچر ہے سارا, ایندا کوئی کانسیپٹ ہے کہ جڑا ٹرک بھر کے فرنیچر بچی والے جڑے نے وہ بچی والے دے گھر بھیجدے نے, کیوں جی ہے کوئی؟ تے ایک کیوں اسی لینے آ؟ کوئی تک بندا جی؟ مرد جڑا کماندا ہے سارا کچھ ہیگا ہے, لکھاں کروڑاں دیاں جائیداداں وی نے, تے فرنیچر پھر لڑکی دے پیو تے اوندا گردن تے بھار ہوے ایندا کوئی تک, تے پھر اس معاشرے نوں ہولی ہولی بدلو. اسی تے بدلنا شروع کرتا ہے الحمدللہ. کیوں جی؟ اے علماء بیٹھے نے, انہوں پتہ ہے مولانا حسن کی بھی کمیٹی دے ممبر بن گئے نے, مرتضی ہے نا, تے اے جناب وہ ساڈی 60-62 علماء نے, انہاں دی تنظیم کمیٹی ہے, اون تے اسی تحریک اتباع رسول بنا کے الحمدللہ اون دا منشور بھی ایشو کرتا ہے, شاید تواڈے کول نہ پہنچیا ہوئے, میرے واٹس ایپ دی اون تے لوگو جے تے لگا سی, ویکھ لینا. اون دے 10 جڑے نے نا پوائنٹس منشورات دے, وہ سارے اساں واضح کر کے لکھ دیتے نے, جن دے وچ ایک اے بھی ہے کہ او رسم و رواج جن سنت اور اسلام دی روح دے خلاف نے, اور رسم و رواج بھی معاشرے دے وچوں ختم کرنے نے. تحریک اتباع رسول دا یہ بھی پیغام ہے. ساڈے علماء نے جناب وعدہ کیتا, انہوں نے کہا جی اج تو بعد اسی 300-400 بندے دی جنج نہیں, ضروری جی ہون گے, چند کہ جڑا بچی دے والد تے پار نہ پوے, کیونکہ جدو اسلام نے نہیں پایا اسی کیوں پائیے. انہوں نے کہا جی فرنیچر اپنا آپ بناواں گے. ساڈے کئی علماء تے اپنا بنا کے بھی بیٹھے ہیں, بنا کے بیٹھے ہیں جناب. اور میں اگلے دن پچھلے جمعے دی بات ہے, جمعہ پڑھ کے آیا نا, تے گھر اجے میں کھڑا نہیں ہوا تے موٹر سائیکل تے بندہ تے بی بی آ گیا. وہ بی بی اتر کے اندر چلی گئی, بندہ مینوں آندا السلام علیکم. میں کہا وعلیکم السلام. میں جی وہ گل کرنی سی ایک. میں آخر پتہ نہیں کی کروں ہے, تساں تقریر چاکیا سی بھئی دولہا جڑا آ فرنیچر بناوے. میں کہ ہاں جی. تساں یہ بھی گل کیتی سی بھی جنج بہت ہی لے کے جانا جڑا یہ بچی دے والد تے پار پاؤنا یہ شرعی طور تے ٹھیک نہیں ہے. میں کہ بھی کیا سی, کہندا جی میں خیر ہن آکھوں کی ہے. میں کہا جی دسو مینوں کہنا کی ہے. انہاں کہا جی اساں منڈے دا ویاہ رکھیا ہے تے فرنیچر آپ بنایا ہے. میں چلو بھاجی مبارک ہوے تانوں. تے انہیں آخیا اسی ولیمے دی دعوت دین آیا. میں کہا بھاجی جدوں رکھیں گا نا ولیمہ تو مینوں بلا لیں, میں انشاءاللہ اللہ خیر رکھے پہنچاں گا, کیونکہ تو ساڈا تحریک اتباع رسول دا ممبر بن گیا ہے. تے اسی وہ نیگیٹو رسماں نے جڑیاں اور عشق رسول دے ویلے دعوے گھنٹہ کو تقریر کر کے تے میں شعر پڑھ کے تے چلا جاواں تے تسی آکھو بڑا عشق رسول ہے. اوے عاشق رسول ہوئے جڑا نبی پاک دے طریقے تے عمل کرے. امام ربانی مجدد الفسانی شیخ احمد فاروقی سرہندی رضی اللہ تعالیٰ عنہ آپ سن عاشق رسول, اور جنہاں نے اکبر بادشاہ نال ٹکر لئی اور اس وقت دے درباری مولویاں نال, جن نے اس وقت دے درباری مولوی سن سارے نال ٹکر لئی, اور ٹکر لے کے اسلام دے اندر جو گند پل انہاں لوگاں نے بادشاہ تے وزیراں مشیراں نے داخل کیتا سی, امام ربانی نے عرشہ کٹ کے اسلام دا چہرہ نکھار کے دنیا دے سامنے پیش کر دیتا. میں کہا جی اسی بھی مجدد دے غلام ہاں, انشاءاللہ العزیز کوشش ضرور کران گے بول طرح او کچھ تک کریے.
وہ پاویں کہ قطرہ ہی منہ چ پا کے لیا کے بھاجی بنتا کہ نہیں؟ یہ بندہ انج ٹھلا کے بہ رہا بھائی محلے والے بھی نہیں راضی ہوندے کی کریے اگوں منڈے بھی نہیں منتے آخر دنیا بھی رکھنی ہوئی میں کہ دنیا تو رکھ سکنا مینوں جی پورے مجمع چ دسے کوئی بندہ بھی پورا اس پنڈ دا بندہ مینوں کوئی ایک بندہ دسے بھی میرے تے پورا پنڈ راضی ہے دسو پورا پنڈ مولوی تے نہیں راضی ہوندا جڑا نمازاں پڑھاوندا ایک بیلی میں انہاں دا میاں صاحب تسی پورے پنڈ دی گل کردے ہو گھر والے نہیں راضی ہوندے وہ آندا گھر والے نہیں راضی ہوندے دسو جی پورا پنڈ راضی ہو سکدا ہے نہیں راضی ہو سکدا پورا پنڈ نہیں راضی ہو سکدا تے پھر بندہ اونوں ہی راضی کر لے جڑا راضی ہو جاندا ہے اور جنہوں راضی کرن دا فائدہ ہے جڑا راضی ہو گیا تے قبر بھی سور جائے گی آخرت بھی سور جائے گی او اللہ تے اوندا پیارا رسول ہے بس ویکھو کہ حضور دی سنت کی ہے سرکار دا طریقہ کی ہے ٹھیک ہے نا جی ساڈے اوتھے ایک بیلی آ گیا انہوں نے آ کے دسیا جی وہ مسئلہ ایک اور بھی کرو میں کہ کیڑا انہیں آ کے ساڈے کول ایک رواج بن گیا جڑے نا لڑکی والے وہ جدوں بھی جنج آنی ہے تے کڑے بنا کے تے منڈے دی ماں نوں کڑے پاؤنے نے ساڈے علاقے جو ادھر ہے سی پتہ نہیں تواڈے ادھر ہے کہ نہیں دولہے دی ماں نوں کڑے پاؤنے نے میں کہیا بھی بلیک میلنگ وہ ڈردے ہی پائی جاندے نے بھی اندے شر تو اللہ محفوظ رکھے ساڈی دھی نوں ڈردے ہی پائی جاندے نے جے کڑے نہ پایا تے نون تو ساری عمر کڑا پی گیا نا وہ تو بیچاری کسے گل جوگی نہ رہی یہ کی مطلب ہے وہ ایک بندہ مینوں آندا جی تسی کڑیاں دے کیوں مگر پی گئے ہو میں کہ یار غلط بات ہے بلیک میلنگ ہے جدو سرکار نے عورت نے ایک مقام دیتا ہے تو پھر اسی بلیک میلنگ تو کرنی ساری نہیں نہ بنتی انہیں آخیا جی بلیک میلنگ نہیں یہ تحفہ ہوتا ہے جہاں بچے دی ماں نوں تحفہ دیتا جاتا ہے تو تحفہ دینا جائز ہے میں کہ تحفہ ایکو پاسے ہی ہوتا ہے ایک کدی کدی میں کہ کوئی مثال لیا کے مینوں یہ بھی وہا دے بھی منڈے دی ماں لیا کے آئی ہوتے نے بچی دی ماں نوں کڑے پا آئی ہون کوئی یہ تحفہ نہیں ہے بلیک میلنگ ہے بند کرو میں آخیا یہ چیزاں ساریاں اور شادیاں نوں سنت رسول دے مطابق بناؤ کیوں جی یہ گل میری چنگی لگی کہ نہیں لگی تے کوئی نوجوان وعدہ کرے گا کہ بھئی اج تو بعد میں گھر بھی اپنا آپ بنا اور تساں تو اگے کیتا میرا تو ہاتھ چکنا پیا میں نے تو دسے نا کوئی مجمع دے وچوں ایک جگہ تے میں نا بابا مجمع بڑا بڑا مجمع تے میں انہوں نے کہا جی 15 منٹ اپنا پیغام دیو میں اٹھ کے پیغام دیتا میں کہا دسو بھائی کیڑا بندہ وعدہ کردا ہے کہ فرنیچر اپنا آپ بناوے گا گھر بھی آپ بناوے گا فرنیچر بھی آپ بناوے گا لڑکی والے کولوں نہیں لے گا وہ جناب 12-14 بندے آئی بچوں مجمع چ ہاتھ چکے تو سٹیج تو مینوں ایک بندہ آتا میاں صاحب ویکھو سارے ویاہے جی جن ہاتھ چکتے ہیں پہ میں انہوں کیا میں کہ یار نہیں میں کہا بھائی نوجوان چکو بھائی نوجوان پھر نوجوانہ بھی ہاتھ چکے وہ ویاہے آکھن لگے گل سنو اسی ہاتھ پتہ کیوں چکے نے اساں اس واسطے چکے نے کہ جو پہلے ہو گیا سو ہو گیا اگاں تو اپنے بچیاں دی شادی کران گے تے انشاءاللہ بیٹے نوں آکھاں گے اپنا فرنیچر آپ بنا بچی والے تے برڈن نہیں پاواں گے میں کہ لو جناب ہن ٹھنڈ پی گئی جی سکون ہو گیا جی باجی یہ ساریاں گلاں میں اس واسطے کر رہا ہاں یہی تو میلاد اصل جڑا پڑھنا ہے اساں سرکار دے میلاد دی برکات نے جڑیاں حضور تے تشریف لیا تے آپ نے دیوے بالے تے اسی انہاں دیویاں دی روشنی اونوں قائم تے رکھیے نا کم از کم پھر تے اسی جناب کہہ سکنے ہیں وہ دیکھو نور برساتا عرب کا تاجدار آیا ملی راحت غلاموں کو یتیموں کو قرار آیا ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے زمین کو چومنے عرش مولا بار بار آیا اللہ پاک تواڈی تے میری حاضری قبول فرمائے اور جڑیاں چند باتاں کیتیاں نے عمل پیرا ہون دی اللہ پاک توفیق عطا فرمائے مسلمان پرا عاشقان رسول جڑے سڑکاں تے نے بلبل دی طرح ہاں جی تے اللہ توفیق دے اسی بھی کوئی پانی دا قطرہ سٹیے سانو بھی نصیب ہوئے تاکہ اگ بجھے اللہ ملک پاکستان دی خیر فرمائے ہن ویکھ لو نا اگر پولیس والے انہاں دی جان چلی جائے تے او بھی پاکستان دا نقصان تے عاشقان رسول وہ زخمی ہوندے نے جنہاں دی جان جاندی ہے شہادت دا جام پیندے نے وہ تے شہید ہو گئے لیکن یہ سارا وہ جن ایک انگل و خبیث نے لائی ہے ہاں جی انہیں آخیا جی میں تو انگل ہی لائی سی تے او انگل لا کے باہر بیٹھے نے تماشا ویندے نے پے تے لڑ لڑ کے تے اسی اپنا نقصان کر رہے ہیں اللہ پاک ساڈے وطن عزیز دی خیر فرمائے عاشقان رسول نو فتح عطا فرمائے اور ایتھے دین نو اللہ پاک غالب فرمائے ساڈے اوتے دین دی چھاپ نظر آوے